میں ذرا کلب اوہدا تے پتہ لے کے آواں، وچارا ہیگا وی اے کہ نہیں۔ وے اچھو، وے اچھو، وے اڑیا، وے تینوں کی پتہ ہووے میں رات کیویں کڈھی اے۔ توں تے آکھیا سی سو جا، تے پر مینوں نیندر کتھے آوے پئی۔ میں تے پاسے لے لے کے منجی تے پاسے توڑ چھڈے سوں۔ پر نہ مینوں کسے پاسے نیندر پئی آوے، نہ مینوں کسے پاسے چین پیا آوے۔ چل چھڈ میری گل، توں اپنی سنا، اوتھے رات دے 3 وجے ڈاکٹر تے لبھ گئے سن تینوں کہ نہیں؟ اوداں میں اپنے جانن والے اک ڈاکٹر نوں کال تے کیتی سی، بس کر، بس کر۔ تاں ہی تیرے جانن والا ڈاکٹر اوہ دفع ہو گیا سی ٹائم نال۔ اوہ تاں اینا شکر اے اوتھے کمپاؤنڈر میرا اک جانن والا نکلیا۔ کڑھائی والے سوئی دھاگے دے نال اس غریب نے میرے ٹانکے لائے وچارے نے۔ وے دھیان نال وے اچھو، ایداں کداں اڑیا بہی جانا ایں، کوئی ٹانکا ہی نہ کھل جاوے تیرا۔ Shut up. اچھا بھائی، توں تے غصہ ہی کر گیا وا۔ مینوں اک کم دی گل پتہ لگی اے ویسے اچھو۔ اک بندہ ہے جیہنوں پتہ لگ سکدا، جیہدے کولوں آپاں نوں کہ فائرنگ کیہنے کروائی سی۔ توں بس نام دس۔ وے کھلو جا وے اڑیا، ایڈا توں کاہلا۔ کی توں دیگ سکھی اے؟ داتا صاحب وی اوہدا ناں پتہ لگ گیا تے توں دیگ لاہ کے آؤنی آ اوتھے۔ میں دیکھ لواں اک واری اوہدے ملازم نے، آہ لبھ گیا، کارڈ دتا سیگا، آہ کارڈ۔ اودوں تے اوہ وچارا جلیبیاں پکوڑے کٹدا ہوندا سیگا۔ وے کھلو جا، وے کھلو جا، ایڈا توں کاہلا، کی گریس دتی اے تینوں کسے نے؟ من من تیرے چوں مشک آؤندی اے، مینوں لگدا کوئی 6 مہینے ہو گئے نہاتا نہیں اے توں۔ ہاں، چوک چ برجے چ جائیں گا تے اوتھے کوئی تیجا ہوئے گا حلوائی، اوہدی دکان تے جائیں، اوہنوں میرا آہ جیہڑا کارڈ دکھائیں تے تینوں اوہ کپڑے دے دؤگا، نالے نہاؤن لئی وی جگہ دؤگا۔ نہا دھو کے میرا پت کوئی کپڑے بدل کے سوہنا جیہا ہو کے تے دفع ہو جا۔ چنگا فیر، گڈ بائے۔ چلو ایہہ وی شکر اے کوئی نہاؤن دھون دا، کوئی کپڑیاں دا کوئی انتظام ہو گیا۔ مینوں 6 مہینے کی، مینوں تے سال ہی ہو گیا سی کوئی نہاتا ہی نہیں میں۔ ڈھکن دے نے کھول دتا وا۔ سڑو سڑو، کدی سوہنا پرفیوم لگیا نہیں نا سنگھیا تسی کسے دے۔ او چھلڑ، شکر اے اوہنے سنیا نہیں۔ او دو دو چھلڑ، شکر اے ایہناں نے وی نہیں سنیا۔ او راہ چ کھمبا کیہنے لا تا؟ او پرے ہو جا، ایہدے لے تے رہ نہیں گئے پا لے، ہن چنگا رہیا ای فیر۔ ایہہ وی لگدا آہی حلوائی دی دکان آ۔ جا کے اندر پتہ کردے آں۔ ایہہ نہاؤنے توں بعد خوشبوواں ہی خوشبوواں کیوں آئی جا رہیاں چار چفیریوں مینوں؟ اوئے آہ ویکھ اوئے، لنگوراں نوں انگور لبھے آ۔ ایہہ بوتھا ہے سہی ایداں دی بائیک چلاؤن والا۔ اچھا، تیرا میں کر لینا علاج۔ اے ہاں بلے۔ او میرا بمبو گھاٹ۔ ہن نہیں رہیا بیٹے تیرا۔ لے بئی، پتے دے مطابق آہی گندا نالا جیہدے اتے اوہدی جلیبیاں دی دکان ہوندی سی۔ ہن دیکھدے آں جا کے۔ لے بئی، ایتھے تے سارا سین ہی بدلیا پیا اے۔ وے اچھا، توں کپڑے کداں بدل لئے؟ نہا کے۔ اچھا، بو تے ہجے وی نہیں گئی تیرے چوں۔ گل تے سن کاہلی کاہدی آ۔ اچھو، اچھو باندریاں والا، اوئے سنا پترا، کی حال چال اے تیرا؟ چاچا، بڑی ترقی کر لئی اے۔ اوئے آہو پت، نال میں برگر شوارمے دا وی کم شروع کر لیا سی، فیر وی اللہ سوہنے نے برکت پائی اوہدے وچ وی آ۔ آہو، دکھدی وی اے چاچا، کتھے جھونپڑی ہوندی سی۔ او رولا نہ پا یار، بوتھا بند رکھ۔ اچھا یار چاچا، مینوں بندے دس۔ او بندے وی دس دینے آں تینوں، ایڈی کاہدی کاہلی آ یار، توں بہہ تے سہی، کوئی اللہ دے بندیا، کوئی چاہ پانی ہوندا، کوئی بوتل شوتل ہوندی، پر پلاؤنا تینوں میں کچھ وی نہیں۔ اچھا چل چھڈ یار ساریاں گلاں، میری دھی نال مل، او جیہدے نال توں باندر قلعہ کھیڈدا رہیا چھوٹے ہوندے۔ آ تھوڑی دیر گپ شپ لا کے ایہنوں کلب چھڈ آئیں، اج کل اوتھے باندر قلعہ کھیڈدی اے۔ لے میری دھی، ایہنوں بہتا منہ نہ لائیں میرا پت۔ ہتھ تے لا سکدی آں نا؟ او میری فرمانبردار بیٹی۔ سنا وے اچھو، کی حال چال اے تیرا؟ منہ کداں دا ہو گیا تیرا؟ تناں پنچراں والی ٹیوب ہوندی اے۔ چل آ میں ایتھے دی تینوں صورتحال دکھاواں۔ او دیکھدی اے، او پھپھے کٹنی۔ ایہدا وچاری دا او نال دے نے نا، بے نظیر والا 1200 روپیہ کھا گیا وا تے آہ ہن جیہنے چمڑی کھڑی اے، ایہہ وچارا ہیگا محکمہ نہر دے وچ۔ آہ جیہڑے تن چاچے ہیگے آ، ایہناں چوں آہ بھیڑی جیہی ٹوپی والا ہیگا انجمن قصائیاں دا صدر۔ تے ایہدے نال ہی او جیہڑا بجو جیہا کالا جیہا وا، ایہہ ہیگا وا انجمن تاجران دا صدر۔ تے اگلے پاسے جیہڑا کتوئی جیہی والا کھڑا، ایہہ ہیگا وا انجمن منگتیاں دا صدر۔ اچھا، تینوں میں سب توں انٹرسٹنگ چیز نال ملاؤنی آں۔ آہ ہیگا وا وزیر مراثیات ایتھے دا۔ ایہدے وچارے تے اج کل غریبی چھائی ہوئی اے، کپڑے لین دی وی وقعت نہیں ہے وچارے دے وچ۔ چل فیر چیما آ، تینوں میں کلب چھڈ کے آواں، فیر میرے کول ٹائم نہیں ہیگا، میں کھیڈن وی جانا۔ چل بہہ سو، بہن والی گل کر۔ وے اچھو، ہن توں میرے ابے دی کم کریا کریں گا؟ اوئے آہو، ایداں دا کم تے میں فریاں چ ہی کر دوں اوہدا۔ بے غیرتا۔ اچھا گل سن، اگلے دن میرا پتے دا آپریشن ہویا وا تے موٹر سائیکل ذرا ہولی چلائیں، اچھا؟ کھڈے کھبے نہ لوائیں بہتے۔ اوئے توں ٹینشن نہ لے، میرے نالوں وڈا تے نہیں ہویا ہونا آپریشن تیرا۔ ہائے ہائے بے غیرتیا، تینوں کہنی کھڈے نہ لوا۔ اچھو جا رہیا بھئی۔ اوئے آہو، تسی سڑو اچھو دی کامیابی توں پت۔ ہاں، ایتھوں سجے ہو جائیں۔ لے اوہ سامنے آ گیا جے کلب۔ اچھا، اوہ ساڈا ای کلب آ، کسے وی ٹائم آ سکدا توں۔ اچھا۔ ہاں، تینوں میں 100 روپیہ جاز کیش کر دتا آ، ٹھیک آ اچھو؟ لے وی 100 روپیہ آ گیا، ہن میں جا کے چرس پینا پہلے تے۔